الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله والذي صحبه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. دوستان گرامی، دوستان دی سنگت قائم رکھ دیاں جلسے وچ حاضر خدمت ہو جائیدہ. اللہ جل شانہ سید عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دے جوڑے پاک دا صدقہ دو جگ دے اندر معافی رحمت پناہ عطا فرماوے. اس وقت جناب دے جڑی بات گوش گزار کرنا چاہنا وہ ہے اللہ دا ولی کامل دا غلطی، اللہ دے ولی کامل دا کوئی گناہ کوئی غلطی ساڈے ورگے نفسانی بندیاں دی نیکی تو بھی چنگی ہوئی. بزرگاں فرمایا ہے مریض خوراک کھاوے تے بیماری بنتی. صحت مند بندہ بعض اوقات کوئی نقصان دہ چیز بھی کھا بوے تو وہ بھی نقصان دین دی بجائے فائدہ دے جاندی. وہ موزی شاید رخ موڑ لینا ہے اپنی صحت دی وجہ تے بیمار جیڑا ہے وہ مفید چیز دا رخ موڑ دینا ہے اپنی بیماری دی وجہ. اللہ دا پیارا جسلے نفسانیت دے مرحلے لنگ جاندا ہے وہ صحت مند ہو جائے. جسلے نفس دے سارے فتنے پیچھا سٹ کے تے گاں چلا جاندا ہے تے اللہ تعالی دے عشق اور معرفت دے اندر وہ ڈبکیاں لین لگ پیندا ہے. اس وقت اللہ دا پیارا سمجھو صحت مند ہو. ہن حضرت خضر علیہ السلام وانگوں جیو بچہ مار کھڑے
تو وہ برائی نہیں ہوئے گا. تے ساڈے ورگا نماز بھی پڑھ رہا ہوئے وہ نماز بھی ایک خامیاں تے عیباں دا شکار ہوندی ہے، نفسانیت دی پلیتی وچ ملوث ہوندی کہ اس دی او جڑی جگ نو برائی دس دی. حضرت سیدنا موسیٰ علیہ السلام نو حضرت خضر علیہ السلام دی وہ برائی لگی سی جس لئے آپ نے بچہ ماریا ہے. آپ نے بچہ ماریا ہے. حضرت موسیٰ علیہ السلام نو وہ برا لگا، لیکن حقیقت جو سب اللہ دا امر سی. اللہ دا ولی کامل تواڈے ساڈے ویکھن وچ مفتی دے ویکھن وچ وہ برائی کر رہا ہوئے تے حضرت خضر علیہ السلام وانگو سمجھو وہ کو بچہ ماری کھڑا ہے جیدی سمجھ مولوی نوں نہیں کوئی لگدی. حتیٰ کہ اگر اللہ دا ولی بظاہر کوئی کفر دا کام کر کھڑا ہے نا، بظاہر کفر کر کھڑوے تو بظاہر ویکھن وچ کفر ہوندا، حقیقت وچ ایمان ہوندا. تے ساڈے ورگا بیمار نفسانی بندہ وہ اپنے حساب وچ ایمان بھی کر رہا ہوئے نا، ایمان دا کام کر رہا ہوئے تو کفر دی مضبوطی تقویت ہو رہی ہوندی. کیوں؟ شہوت خفیہ نفس دی مخفی چھپی شہوت خواہش اے دے اندر کھلوتی ہوندی، او کم کردی ہے، او دے بڑے نقصان ہوندے نے. تے ولی دے دل وچ وہ شہوت نہیں مخفی ہوندی، اللہ دا امر مخفی ہوندا. ایتھے نفس دی خواہش نے کم کیتا، بظاہر نیکی لگی، حقیقت وچ بدی. ادھر اللہ دے ولی کامل دے دل وچ اللہ دا امر کھڑا ہوندا ہے، حقیقت دے عین مطابق کر رہا ہوندا ہے، لیکن دیکھنے چو بظاہر وہ برائی لگتا ہے. سمجھ نہیں آئی گل؟ ایک بڑا ہی باریک نقطہ ہے، شریعت دا بھی ہے، تصوف دا بھی ہے. گل نہیں سمجھے میری؟ ذرا اونچی بولو سبحان اللہ. سید عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم دے کولوں ایسے واقعات سہ سارے ہوئے نے، سہ سارے واقعات حضور سرکار تو ایسے ہوئے نے کہ جس دے اندر بعض اوقات صحابہ کرام نو نہیں سی پتہ لگدا تے حضور سرکار حقیقت دے مطابق اللہ دے امر نال کام کر رہے ہوندے سن. بعد وچ بھیت کھلدا سی تے پتہ لگدا سی اے حضور نے اس واسطے کیتا ہے. یہ اللہ دے ولی بھی اسی طرح. دوستو ایتھے بزرگاں نے گل کی تھی، وہ صحابی رسول میرے خیال میں حضرت مقداد نے، جنہاں نو برادری نے جبر کیتا، مارن تے آ گئے، کہنے لگے کلمہ کفر بول نہیں تے تینوں مارنے. مارن تے بالکل آ گئے، تو کلمہ کفر بول نہیں تے تینوں مارنے. حال خدا والوں کوئی حکم نہیں سی آیا، اللہ تعالی دی طرفوں کوئی حکم نہیں سی آیا کہ جس لئے بندے تے جبر ہو رہا ہو تے جان دی بالکل پکی تمکی اگلے لا دیں، اس لئے کلمہ کفر بول سکتا ہے کہ نہیں. یہ حالے کوئی ہدایت رب والوں نہیں سی آئی.
حضرت مقداد صحابی نے انہاں دی تمکید ہوتے سوچیا کہ یار میں جان بچا لینا اتوں کلمہ کفر بول لینا دل اپنا مطمئن رکھنا، لیکن حال حکم کوئی نہیں آیا. انہاں ایویں کر لیا، کر کے واپس حضور دی بارگاہ وچ آئے. یہ پریشانی عرض کیتی. اللہ نے قرآن میں فرمایا الا من اکرہ وقلبہ مطمئن بالایمان، فرمایا کوئی حرج نہیں جیڑا بندہ مجبوری نال جبرن اکراہ دی حالت جان بچاؤندے کر کھلدا ہے، دل دا مطمئن ہونا چاہیے. تے کوئی گل نہیں. دیکھو صحابی تو ایڈا وڈا کام ہویا ہے، حکم اترن تو پہلا انہاں دل نال کیتا ہے. جویں ادھروں دل نال ہویا ہے اوویں اللہ دا قرآن آیا ہے. یہ مطلب یہ نکلیا کئی بندے واقعی ایسے ہوندے نے اللہ دے کہ جیڑے جنہاں دے دل چ اللہ دا امر ہوندا ہے، حقیقت ہوندی ہے، او کام او دے پیچھے لگ کے کردے نے تے اللہ دی مرضی منشا وی اوویں ہی ہوندی. گل نہیں سمجھ لگی. تے کئی کڑمے ساڈے ورگے ایسے ہوندے نے اتوں نیکی بھی کر رہے ہون تے نیت اندروں بھڑی. گل نہیں سمجھ لگی. اس حقیقت نو علامہ اقبال نے بیان کیتا ہے. اقبال نے اپنے رنگ وچ فرمایا ہے اگر ہو عشق تو ہے کفر بھی مسلمانی، اگر ہو عشق تو ہے کفر بھی مسلمانی، نہ ہو تو مرد مسلمان بھی کافر و زندیق. اقبال فرماندا ہے عشق نال جے کفر ہو جاوے تے او بھی مسلمانی بن جاندے. صحابی کول کفر ہویا سی، حضرت مقداد کول کفر ہویا، جڑا بظاہر کفر بولے لیکن ویکھ نبی دی شریعت دا قانون بن گیا. یہ جڑا میں واقعہ ایتھے عرض پیا کرنا وا، اسی طرح ہی مثنوی رومی دے شارحین حضرات میں لکھدے نے. علامہ بحر العلوم لکھنوی رحمہ اللہ نے بحر العلوم شرح مثنوی دے اندر لکھیا ہے. مثنوی رومی والا بادشاہ لکھدا ہے مثنوی رومی والے فرماندے نے جھلیا اپنے عملاں نو پاکاں دے عمل دے قیاس نہ کریا کر، ادھر نہ رلاویں، تیری نیکی انہاں دی بدی نو نہیں پہنچ سکتی. علامہ اقبال دا مرشد پیر رومی آپ فرماندے نے کامل گر خاک گیرد زر شود ناک سر زر برد خواہ کس در شود. مولا روم فرمانے نے کامل مٹی پھڑے دے سونا بنا چھڑدا ہے، اور ساڈے ورگا ہدورا دے ناکے سونا پھڑے تے سوا بنا چھڑدا ہے. ذرا اچھی بولو سبحان اللہ. آپ فرماندے نے کامل دے ہاتھ وچ مٹی آوے او بھی سونا بن جاندی ہے،
ناقص دے ہاتھ دے اندر سونا آوے او بھی سواب بن جاندا سجنا قربان جاواں جویں شے ہاتھ بدلن نال بدل جاندی ہے ایویں عمل بندے دے لگن نال بدل جاندا ہے کامل دے ہتھوں جے کوئی برائی ہو جاوے ویکھن تے نیکی تو بھی آلہ بن جاندی ہے اس بندے دی نیکی تو جے دے اندر نفس خواہش بھیڑی بچدی جڑا اپنے الو راضی کرن دے چکر وچ رہندا ہے تو اساں نیکی بھی کرنے آ تے اپنے آپ نو راضی کرن دی خاطر اوے اللہ دا فقیر کوئی کام بھی کر دے تے صرف اپنے رب نو راضی کرن دی خاطر کردا جو ہے سنو چوں قبول حق بودی مرد راست دستے درکار دست خدا مولا روم فرماندے نے او رب دا مقبول ہے رب سونے انہوں اپنی بارگاہ دا قبول کر لیا ہے فرمایا ہن او دا ہاتھ او دا نہیں رہیا او دا ہاتھ خدا دا ہاتھ بن گیا بڑی عجیب گل کر گئے نے اگے فرماندے نے دست ناقص دست شیطان است دیو زاں کے اندر دام طلبی سست دیو فرماندے نے ناقص دا ہاتھ شیطان دا ہاتھ کامل دا ہاتھ رحمان دا ہاتھ بولو اے معرفت دے درس دین والا رومی جنہاں دے بارے قلندر اقبال فرماوندا ہے دساں ذرا اونچی بولو سبحان اللہ ساڈا قلندر اقبال جنہاں دے فرماوندا ہے سانو فرماوندا ہے علاج آتش رومی کے سوز میں ہے تیرا علاج آتش رومی کے سوز میں ہے تیرا تیری خرد پہ ہے غالب فرنگیوں کا فسوں توجہ ہے سنو بولو بولو فرماندے نے او مسلمان اگر تیرا علاج ہے تے رومی دے درد و سوز دے اندر تیرے دل دماغ دے اوتے فرنگیاں دا جادو منتر چل گیا ہے اے اگر منتر ٹوٹ سکدا ہے تے رومی دیاں گلاں نال ہی ٹوٹ سکدا انہاں دی گل ہی پیا سنانا تاکہ تہاڈا ساڈا منتر ٹوٹ جاوے قربان جاواں آپ فرماندے نے ناقص دا ہاتھ شیطان دا ہاتھ کامل دا ہاتھ رحمان دا ہاتھ رحمان دے ہاتھ خاک آوے
سونا بندی ہے، شیطان دے ہاتھ جے سونا آ جاوے گا انہیں بھی سوا مٹی بن جانا۔ اگے فرماندے نے ہن جیڑی گل اقبال نے کیتی، میں دسا یار اقبال ایڈی گل جو کر گیا ہے، اگر ہو عشق تو ہے کفر بھی مسلمانی، اگر عشق ہو تو کفر بھی مسلمانی۔ وہ پھر رومی سرکار نو پڑھیا تو یہ رومی نے ہی گل کی تھی، اقبال نے صرف زبان بدل کے تے اپنے انداز وچ لے آندی۔ سنا دیاں، ہائے ہائے ہائے، اللہ اکبر اللہ۔ جہلی آیت پیش دانش شود جہل شدی علم کے در ناقص رود۔ فرماندے نے ناقص دے کول علم آوے تے جہالت بن جاندا ہے، کامل دے کول جہالت آوے تے علم بن جاندا ہے۔ اج کل دے پیر جاہل جو رہ گئے، ناقص جو رہ گئے نے، کامل بندیاں بڑا وقت لگدا ہے، اور ناقص جو رہ گئے نے جیڑا علم شرع دا پڑھ بیٹھے نے او دے نال ہی پٹھا پائی جاندے نے۔ او لانتی دے ہاتھ وچ علم آوے جہالت بن جاندا ہے، رحمتی دے ہاتھ وچ جہالت آوے تے علم بن جاندا ہے۔ اللہ اکبر، ہائے ہائے ہائے۔ او گل سمجھو، ادھر ویکھ، علم حاصل کرو چاہے چین جانا پڑے، وہی حدیث ہے، وہ ناقص ٹھٹھل دے ہاتھ آئیے کافر نو طاقت ملی ہے، ساڈے بزرگاں دے ہاتھ آئیے اسلام نو طاقت مل گئی۔ بول دے نہیں ہوئے، اج مولوی حدیثاں قرآن پیر پڑھن پڑھاؤن والے کافر خوشی نال کچھا مار دے نے، لے ساڈے مطلب دی گل قرآن حدیث چوں کڈن لگ پئے نے، او خوش پے ہوندے نے۔ کامل دے ہتھ وچ فرمایا جہالت آوے علم بن جاندے، ناقص دے ہتھ وچ علم آوے تے جہالت بن جاندے۔ کتے دا پترے ہوئی چاہتا ہے، انہاں وچ حضورے نئے جان، ملا بھی نیم ہون، پیر بھی نیم ہون، حکیم بھی نیم ہون، تو پرانیاں گلاں نے نیم ملا خطرہ ایمان، نیم حکیم خطرہ جان، کہندے نے کہ نہیں؟ مولا روم فرماندے نے جھلیا کامل تے ناقص دا اتنا فرق ہی، ناقص دے ہاتھ وچ علم آوے گا تے او برباد کر دے گا، کامل دے ہاتھ وچ جہالت آوے گی تے او بھی حکمت دی بات بنا دے گا۔ اور سمجھ آئی کہ نہیں؟ اگے دلیل دیندے نے، وہ جڑی میں گل شروع وچ کیتی ہے نا بیمار والی، وہ مولا روم نے کیتی ہے، میں وہ شروع وچ اپنے موضوع دی تمہید دے طور دے پیش کیتی ہے، ذرا اونچی بولو سبحان اللہ۔ فرماندے نے ہر چکیرت علت شودی کفر کی ردی کامل ملت شود۔ فرماندے نے بیمار جو بھی لوے گا بیماری بنے گی، اللہ والا جو بھی لوے گا نبی دی شریعت بن جاوے گی۔ حضرت مقداد نے
اپنی من منشا دے نال فیصلہ کیتا، اللہ دا حکم والے نہیں آیا، اللہ دا حکم نہیں آیا، من منشا دے نال فیصلہ کیتا ہے، اتوں تو کفر بول لینا وا، دل اپنا مطمئن رکھنا وا، یہ کر کے آئے نے تو مسئلہ نبی دی شریعت دا قیامت تک واسطے بن گیا۔ کردا کفر پیا ہے بظاہر، لیکن دل ایڈا پاک سی نبی دے یار دا، رب وحدہ لا شریک مولا نو انہاں دے دل دا فیصلہ انج پسند آئے، قیامت تک واسطے نبی دی شریعت دا قانون بن گیا ہے، اللہ دے قرآن دا فرمان بن گیا۔ بولو تے صحیح، اللہ واقعی سچے۔ کوئی ناقص آکھے نماز پڑھ تے کامل اللہ دا ولی آکھے نہ پڑھی ہوئے تو او کامل دی بندہ مننے دے ناقص دی نہ مننے۔ اے اونتری دا پاویں شرع دی ایمان دی گل پہ کردا ہے اپنے ذہن وچ تے اے ہو سکدا پٹھا پا دے تے او بیڑا پار کر دے، لیکن میں کامل دیاں گلاں پہ کرنا۔ پہلے ہاں جی کامل دی بھی پہلا پہچان کرنی پیندی، ہر ایک بندہ کامل نہیں بن جاندا، کامل ہاں۔ اللہ اکبر، ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ آپ فرماندے نے ہر صغیرت، میں گل کرن تو بغیر نہیں رہندا۔ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے مقابلے وچ جڑے مصری اٹھے سن، جڑے خارجی لوگ اٹھے سن، انہاں پتہ کیا انہاں آکھیا فرض ہو گیا قرآن چلیے حق دے نال چلیے تے عثمان نال جنگ کریے۔ انہاں لعنتیاں کتیاں نے جنہوں شرع سمجھ کے تے اپنا دستور بنا کے تے عمل کیتا او تے انہیں قیامت تک واسطے امت رسول دی ڈنڈ لا کے رکھا۔ حضرت عثمان غنی کامل سن، لوکاں دے ویکھن وچ جڑی او غلطی پہ کردے سن او غلطی ٹھیک سی۔ ہائے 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 بول مرے، عثمان پاک دی غلطی ٹھیک سی، وہ جڑی اپنی شرع چکی پھرتے سن، وہ شرع نے وہ نقصان پہنچایا امت مسلمہ نو، تاں کر کے حضرت عثمان نے فرمایا اچھا ہوئے اگر میں نو مار دے پیو تو قیامت تک واسطے کدی کٹھے ہو کے تے کافراں نال لڑ نہیں سکو گے، قیامت تک واسطے کٹھے نہیں ہو سکو گے۔ جے فرمایا اتوں تو رل بھی جاؤ گے تو دل تواڈے وکھرے ہی رہن گے۔ ہائے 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 ہائے، قسم خدا دی کر کے آنا، امت مسلمہ دی تباہی دا پہلا دن وہی سی جدن حضرت عثمان شہید ہوئے سی۔ گل وہی ہے، اگر ہو عشق تو ہے کفر بھی مسلمانی، اگر ہوئی عشق تو ہے کفر بھی مسلمانی، نہ ہو تو مرد مسلمان بھی کافر و زندیق۔ توجہ نہیں فرمائی، ذرا ذوق نال بول سبحان اللہ۔ میں موٹی جی مثال دینا، بھاویں ملہ دا پتر، پیر دا پتر، تیرا میرا پتر جڑا سکول جاندا ہے، ماپیاں تو پوچھو آندے نے انگریزاں نو تبلیغ کرنی کہہ جائے پھر کی کران گے؟ کوئی کچھ دین دا حوالہ دیندا ہے، کوئی کچھ دین دا حوالہ دیندا ہے۔ ایمان نال دس، ٹھڈ پیڑ پیسے دی ہوندی ہے، اتو نام اسلام دے، لکھ لعنت ایہو جے عمل تے، ایہو جی زبان تے ایمان وچ کفر دے شیطان ہے۔ اوے ناقص دے اوتے اینو ہی لعنت ہوندی ہے،
اللہ دا کامل جو دل چوے گا وہ زبان تے لے آوے گا، جو زبان لے آوے گا وہ دل لے چوے گا۔ قسم خدا دی کر گیا نا، جڑے کہندے نے اساں قوم دی خدمت واسطے سکولے جانے صرف انہاں نوں روپیہ نہ دیو، انہاں نوں آکھو سردار جی سردار جی بغیر تنخواہوں خدمت کرو، تینا سورا آخنا ہے کی گل ہے اسا ٹھیکہ لیا ہے، لاکھ لعنت تے بہانے کیوں بناؤنا ہے، بھوکنا کیوں ہے اندر تیرے ہو رہے ہر چگیرت علت شود، اگر ہو عشق تو ہے کفر بھی، بولتے صحیح ہے، اگر ہو عشق تو ہے کفر بھی مسلمانی، اگر ہو عشق تو ہے کفر بھی مسلمانی، نہ ہو تو مرتے مسلمان بھی کافر و زندیق۔ جڑے کتے کہندے نے مسلمان نو کافر نہیں کہنا چاہیے، انہاں نو آکھ اقبال کیوں آکھی جاندا ہے، وہ آندا عشق نہ ہوئے تو مسلمان بھی کافر تے زندیق ہوندا ہے۔ عشق دا کی مطلب ہے؟ یعنی صدق، اللہ نال سچا ہونا، جو سچا نہیں ہے ٹھڈ پیڑ روپیے دی پئی انی دا پتر دے حوالے دتی جاندا، کدی بابے فرید دے ہے لکھ لانا تے چوہا انگریزی ہے۔ بھائی مانا شرم کر، تو سور کھانا، تو انہاں پاکاں دی گل کرنا ہے، شرم کر بھائی، گل تینوں کو پچھاڑدا نہیں؟ کنی وڈی گل ہے بابے فرید دے حوالے دینے، آلہ حضرت بریلوی دے حوالے دینے، فلانے بزرگ دے حوالے دینے، وہ گئے ہوئے توجہ نہیں فرمائی نے۔ ادھر ویکھ سجنا، اسے حوالے نال گل مشہور ہے، لیکن کر دینا موضوع دی مناسبت دے نال۔ باجدید بستامی رضی اللہ تعالیٰ عنہ کنجری دے کوٹھے دے چلے گئے، کنجری دے کوٹھے دے چلے گئے، فرماندے نے ایک رات دا کی لینی ہے، انہیں دسیا، فرمایا جو آکھدے نے وہی کرنی ہے، اج پھر اساں جو آکھنا ہے رات دا مل اساں دیواں گے، مرضی ساڈی کرنی۔ عرض کر دیے جی، فرمایا غسل کر، کپڑے بدل، مسلے دے کھلار کے آکھیا پروردگارا ایتھے تک لیاونا مسکین دا کم سی، اگے لے جانا تے رب قدیر دا کم ہے۔ خیال کی تھی پروردگارا اتھوں تک لیاونا میرا کم سی، اگے لے جانا تے رب قدیر دا کم ہے۔ نظر فرمائی، دعا منگی، کوٹھے دی کنجری ولی بن گئی۔ ہن کنجر بھی جاندے سن، انہاں دے ہاتھ دے اندر سونا آیا، آخر مسلمان دی دھی سی، سونا آیا خاک بن گئی، تے کامل باجزید دے ہاتھ خاک بنی، کنجری آئی تے سونا بن گئی۔ ہر چگیرد علت شود،
کفر گیرد کامل ملت شود فرماندے نے بیمار جو بھی پھڑے جو بھی کھاوے بیماری باقی ہوں ٹی بی دے مریض نو کھواؤ روسٹ بنا بنا کے گوشت تو دا مطلب یہ ہوئی ہے کہ اے جڑا گوشت جا رہا ہے یہ بھی قبر دی تیاری نو ہے ایویں سچی دسو تے پہلوان بندہ گندا لا او تو بھاویں جو مرضی لے آ ساڈا میدا ہی ہڈیاں بھی ہجم تے ہر شے ہجم کہندے کہ نہیں تے ایویں ہوندا ہے جڑا کامل ہوندا ہے او دا میدا ہی ایڈا مضبوط ہوندا ہے وہ جہالت آنی ہے تے اونوں بھی علم بنا دینا ہے میں مثال دینا عام گل چلدی ہے اقبال المنسوب کر کے علامہ والمنسوب کرتے ہیں کہ ہم کافروں کے کافر کافر خدا ہمارا عام کہندے ہن کفر دی گل ہے نا بیماری لوگ ایہی گل لوکاں دے ہاتھ وچ آئیے تو وہ اس تو گمراہ ہوئے پھرتے سن حضرت صاحب دے کول آئیے انہاں مانا ہی ایسا دسیا جڑا ایمان بن گئی ہے واہ واہ صدقے قسم خدا دی کر کے آنے جڑیاں گلاں لوگ کفر دیاں بنا کے لئی پھرتے ہوندے نے بزرگاں دے ہاتھ وچ آون تے وہ بھی حکمت بن جاندی اگلے دس دن نے ائی نہیں میاں اے مطلب ہے بولو تے صحیح پھر رومی کی گل ٹھیک ہو گئی ہر چکیرت علت شوت کفر کی رت کامل ملت شوت ہاتھ کفر بھی آئے گا تو شرع بن جائے گی بولو سمجھ نہیں آئی یار جنہ کوئی اللہ دا فقیر ہویا ہے اس آخیا یار کسی کامل دی خدمت جا کریے مت ساڈی سواہ بھی سونا بول دے نہیں جی تا کر کے ساڈا پیر باہو سرکار فرماؤندا ہے سنا دیاں فرمایا اے تن میرا چشیم ہوئے اے تن میرا یارا چشمہ ہوئے میں مرشد ویکھنا رجا لولو دے مڈ لکھی لکھ چشمہ چشمہ لولو دے مڈ لکھی لکھ چشمہ ایک کھولا دے
ایک کجا اتنا ڈٹھیا مینو صبر نہ آوے میں ہور کتے ول بھجا مرشد دا دیدار و باہو باہو مرشد دا دیدار و باہو سانو لکھ کروڑا توجہ ہے سنو اس موضوع کے ضمن میں بہت سی باتیں پڑی ہیں تکمیل کراں تے سویر ہو جائے ناچیز اینے ہی الفاظ دوتے اختتام کردا ہے بزرگاں واسطے دعا فرماؤ آپ کی طبیعت کافی علیل دسی جا رہی رستے مینوں فون آیا ہے حقیقت یہ وہ ساڈیاں اکھاں نے اسی انہاں تو بغیر نہیں اللہ اکبر اللہ جل شانہ انہاں دے صدقے انہاں دے صدق دے صدقے سانو سچا